انتہائی میرے واجب الاحترام دوستوں بیراور میری امامت بھیڑا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ او میرے بیراو، حضرت سعد بن مالک رضی اللہ تعالی عنہ روایت کریں کہ آمنہ دلال صاحب الالاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ بیماری دی حالت دے وچ ہوئے، کسی دا بھیرا بیمار ہوئے، کسی دا ابا بیمار ہوئے، کسی دا رشتہ دار بیمار ہوئے، اور بیماری دی حالت دے اندر 40 دفعہ ایک کلمات پڑھ گندے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ جیڑا بندہ 40 دفعہ اس آیت کریمہ کو پڑھ گندے اور ہوں بیماری دی حالت دے اندر، ایک دن بعد، 2 دن بعد، 3 دن بعد، اور ہوں بیماری دے اندر، او اللہ کو پیارا ہووندے، فوت ہووندے، میرے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا او ایت کریمہ پڑھتے فوت ہون والے کو ثواب شہید دا ملدا ہے۔ او میرے بھیراوا یاد کر، رشتہ دار کو پوچھن ونجو کو بھی 40 دفعہ پڑھوایا چکر، او تیرے گھر دے اندر کوئی بیمار ہے وہ کو بھی آکھا تا کر یار 40 دفعہ پڑھ گنے، اللہ دی قسم ہے، اور تیرے اس وصیت کرن کو اگر کوئی پڑھ گن سی فوت ہووے سی، اون دی بھی آخرت بڑھوے سی، تے اللہ پاک تے کوئی انعام عطا فرمے سے۔ دعا کرو اللہ پاک سکو اے وظیفہ یاد کرتے، گھر دے اندر ہر بیمار رستے اسا معمول بنا گھنوں کہ ہر بیماری کو پڑے، چاہے بخار ہوئے یا کوئی اور بیماری ہوئے، 40 دفعہ پڑھ گھنو، اگر ہم فوت ہو گئے تو شہید دا درجہ مل سی۔ اللہ سکو انہا گالی تے عمل کرن دی توفیق عطا فرما۔ اللہ او میرے پاک اللہ، میرے سونے اللہ، میرے میٹھے اللہ، اللہ جیڑا بندہ اللہ اس وظیفے تے عمل کرے، اللہ سکو جتنا بھی اجر ہووے اندہ سوا مرحوم میرا دادا میرے ابو دے روح کو پوچھا، آمین یا رب العالمین، وما علینا الا البلاغ المبین۔